ان کی سیم کنڈیشن اور حالت رہی ہے حق اور باطل، اور اللہ اکبر ہر دور کے اندر حق غالب ہوا ہے اور اللہ تعالیٰ نے حق کو غالب رکھا ہے۔ اللہ تعالیٰ کا وعدہ ہے اگر تسی پکے سچے مومن بن جاؤ تو میں نصرت اور طاقت اور کامیابی کو انوی عطا کرا گا۔ دعائے کرو اللہ تعالیٰ سانو سب کو صحیح معنی دے اندر کامل مسلمان، کامل ایماندار اور نبی علیہ السلام دے صحیح وفادار اللہ تعالیٰ سانو بڑھن دی اور باعمل ہون دی اللہ توفیق عطا فرمائے۔ اس ماہ مقدس دے اندر ایک بہت بڑا مارکہ وجود دے اندر آیا ہے۔ نبی علیہ السلام دی جیڑی مدنی زندگی ہے اے دے اندر تقریباً 86 جنگاں چھوڑیاں بڑیاں ہوئی ہیں۔ انہاں 10 سالہ دے اندر 86 چھوٹے سریے چڑھباں بڑیاں جنگاں ٹوٹل 86 کے قریب، اور جنہ دے اندر بنفس نفیس پاک نبی علیہ السلام نے خود شرکت فرمائی وہ تقریباً 27، اور حق اور باطل کا مارکہ ہر دور دے اندر ہی گیا ہے۔ نبی علیہ السلام جس وقت مکہ مکرمہ دے اندر انہاں کافراں دا مقابلہ کرتے کرتے توحید کی شمع نو روشن کرتے کرتے اور کتاب و سنت دا اعلان کرتے کرتے جس وقت آپ علیہ السلام اور آپ کے صحابہ اکرام نو بہت کچھ کیا گیا، ستایا گیا، تنگ کیتا گیا اور پتھر مارے گئے، گھسیٹیا گیا، کی ظلم ہے جڑا انہوں نے نہیں کیتا، بالآخر اللہ نے فرمایا اے ان رہن دے قابل نہیں ہے، تو ہجرت کر کے تو تسی مدینہ پاک دے اندر چلے جاؤ۔ جس وقت آپ کے صحابہ پہلے حبشے دی ہجرت ہوئی ہے اور پھر حبشے دی ہجرت پہلے 2 دفعہ ہوئی، پھر بڑی ہجرت اور مین ہجرت مدینہ منورہ دی ہوئی ہے۔ مدینہ کا پہلا نام یثرب ہے، اور جس وقت میرے پاک نبی تشریف لے آئے اور اللہ تعالیٰ کے نبی نے آ کے دعا فرمائی، جس وقت آپ آئے زرد بخار کی وبا اٹھتی سی اور کئی ایک ایسی وباواں مدینہ طیبہ دے اندر اللہ کے رسول نے قدم رکھیا اور دعا فرمائی، اللہ میرے بابا خلیل اللہ نے مکے واسطے دعا فرمائی، تو مکے رو حرم بنا دیتا، اللہ اس ابراہیم کا بیٹا میں محمد مدینے واسطے دعا کرنا، اللہ مدینے رو ہی حرم بنا دے اور مدینے کے اندر یا اللہ مکے تو ڈبل برکتہ نازل فرما۔ پاک نبی علیہ السلام کی دعا ہے کہ مدینے کے اندر برکتیں ہی برکتہ نے، رحمتیں ہی رحمتہ نے، اللہ اکبر کبیرہ، خیر ہی خیر ہے، رحمت ہی رحمت ہے۔ اور نبی علیہ السلام دے صحابہ نے انصار مدینہ نے آپ کا پرجوش استقبال کیتا اور آپ دنار ہر لحاظ نہ انہوں نے قدم نہ قدم ملا کے تن من دن اپنے پاک نبی کو قربان کر کے رکھ دیتا۔ انہوں دی مثال جہان دے اندر نہیں ملتی، اور مہاجرین اپنی مثال آپ نے، انصار اپنی مثال آپ نے۔ اللہ اکبر، جس وقت جناب ہجرت کر کے ان مدینہ طیبہ دے اندر آگئے نے، اجے بھی انہوں نے اتنے چین نہیں آ رہا، انہاں قریشیاں کو چین نہیں آتا، ہاشمیاں انہاں نبی علیہ السلام دے عزیزہ رشتہ دارہ کافران کو آرام نہیں ہوتا۔ نبی علیہ السلام مدینہ طیبہ کے اندر 1 سال گزر گیا، جدو دوسرا سال سن 2 ہجری ہوئے نا، اس وقت ایک کافلہ سی تجارت کا کافلہ، یہ ابو سفیان ملک شام کے اندر تجارت کی غرض نہ لے کے گیا ہے۔ آپ نے حکم دیتا ایویں زیادہ سختی نہ نہیں، بس سرسری دیا کہ چاہتے ہو کہ صحابہ اس کو روک لو کہ لٹ لو، اور انہیں بچا کے ملک شام پہنچ گیا۔ واپسی تے جس وقت آیا اس وقت اس نے رخ چینج کیتا اور مکے پیغام بھی بھیج دیتا کہ جلدی آ جاؤ، مدینے والے جڑے مسلمان نے ساڑھے کافر لٹن لگے سن۔ اللہ اکبر کبیرہ، اللہ تعالیٰ نے اے جڑے غزوے دی بات میں اس وقت شروع کی تھی ہے، اس غزوے دا تذکرہ اللہ تعالیٰ دی بابرکت کتاب قرآن مجید فرقان حمید کے اندر عرش والے رب رحمان نے اس طرح بیان فرمایا، فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا
فاتقوا اللہ لعلکم تشکرون. اے میرے محبوب علیہ السلام، اساں بدر دے مقام تے تواڈی مدد فرمائی ہے. جس وقت تسی کمزور سو، صحابہ بخاراں دے ستائے ہوئے، ہجرتاں دے مارے ہوئے صحابہ، گھراں نوں چھڑن والے صحابہ، وطنوں بے وطن ہون والے صحابہ، کسے دا مکان کھویا گیا، کسے دی جائیداد کھوئی گئی، کسے دا جناب بیوی بچے بھی کھو لے گئے. صحابہ نے اپنے پاک نبی علیہ السلام دی سیرت پاک تو، آپ علیہ السلام دی محبت تو، پاک نبی نے پروانیاں نے اپنا تن من دن قربان کر دیتا ہے. قربانیاں بھی دیتیاں نے، جتے مال دی ضرورت پئی مال بھی نچھاور کیتا ہے، جتے اولاد دی ضرورت پئی اولاد بھی نچھاور کیتی ہے. جان دیاں قربانیاں بھی دیتیاں نے، مال بھی نچھاور کر دیتا ہے. اللہ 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 تعالیٰ نے فرمایا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ. اے میرے محبوب جی، تسی تھوڑے بندے سو، صحابہ کمزور سن، کوئی بوڑھے ملا کے، کچھ بچے ملا کے، کچھ جوان ملا کے، نبی علیہ السلام دی پنیری جڑی آقا نے بڑیاں محنتاں دے نال اپنے صحابہ نوں تیار کیتا ہے، بڑیاں محنتاں دے نال اس جماعت نوں تیار کیتا ہے، بڑیاں کوششاں تے کاوشاں دے نال پتھر کھا کھا کے طیف دیاں وادیاں دے اندر نبی پاک نوں زخمی کیتا گیا. پھر جا کے 313 بنے. نبی پاک دے بلال نوں گھسیٹیا گیا، گرم کولیاں تے لٹا کے چربی نوں جسم تو جدا کر دیتا گیا. پھر جا کے 313 بنے. ماں سمیہ تیری عظمت تو میں قربان جاواں، جسم دے 2 ٹکڑے کروا تے پھر 313 بنے. آقا علیہ السلام دے راستیاں دے اندر کنویں نکالے گئے، دھکے دیتے گئے. نبی علیہ السلام دے گل پاک دے اندر جناب کپڑے پا کے وٹ چڑھ کے تے قتل دی سازشاں تے منصوبے بنائے گئے. او کیڑا ظلم ہے، کیڑی زیادتی ہے جڑا کہ نبی علیہ السلام تے نہیں کیتا گیا. یہ سارے مظالم انہاں دے پہاڑ گرائے گئے. جدو ہجرت کر کے نبی پاک اور آپ دے صحابہ نے سب کو چھڑ دیتا، کسی نے مکان تے مکان بڑھیا ہویا چھڑ دیتا، زمین سری زمیناں نو چھڑ دیتا، مربعاں نو چھڑ دیتا، جائیداداں نو ترک کر دیتا. صحابہ نو چاہیدا سی اللہ دا پیار تے نبی پاک دی محبت. اللہ نے قبول فرما لئیے. لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ. اس واسطے میں آنا اسلام کی عظمت کے مینارے صحابہ، اسلام کی عظمت کے مینارے صحابہ، اسلام ہے دریا تو کنارے صحابہ. آقا ہے جان، آقا ہے جان، آقا ہے جان تو ستارے صحابہ. ابھی قوم کو بیدار تو لینے دو، ہر قوم پکارے گی ہمارے صحابہ. اسلام کی عظمت کے مینارے صحابہ. ابو بکر عمر دی شان لوگوں کیویں بیان کرا، کیویں بیان ہوئے. ابو بکر عمر دی شان لوگوں کیویں بیان کرا، کیویں بیان ہوئے. عثمان و علی نے بھی عقدوں سب کچھ قربان کر دیتا. اسلام کی عظمت کے مینارے صحابہ. ابو بکر عمر عثمان و علی، اے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ستارے نے. آقا چاند نے، صحابہ ستارے نے. اللہ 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 تعالیٰ دے نبی نے صحابہ نے باوجود کمزوریاں نکاحتاں دے اور جناب وطنوں بے وطنوں دے بخارا دے ہجرتاں دے ستائے ہوئے. اللہ اکبر کبیرہ. نبی علیہ السلام نے فرمایا ابو سفیان ملک شام دی طرف جڑا قافلہ لے کے جا رہے تجارتی، او جناب کافی سارے اونٹاں دی ایک لین تعداد ہے، 40 بندے اس قافلے دی رکھوالی دے نال کافر لے کے تے ملک شام تو واپس آ رہے نے.
اور جناب 262 کلو سونے دی مالیت دے برابر انہاں اونٹاں دے اوتے انہاں دا قیمتی سامان کی ہے نا. ابو سفیان بہت بڑا اس دا محافظ اور کمانڈر نگران بنیا ہوا ہے. 40 کافر نال نے. نبی صلی اللہ علیہ وسلم دے دو جڑے قاصد نے وہ گئے نے سواری تے ایک جو رستے دے اندر جدو پہنچے نے ابو سفیان جڑا جناب اوتھے سو لیندا پھردا ہے. اودی چھٹی اس بڑی کم کر دی ابو سفیان دی. اس دے ادھر کوئی جناب بندے تے نہیں نہ کچھ آئے. کوئی بندے ویکھے ہون کسے تلاش دے اندر ایک بندہ ملیا کہنے لگا 2 سوار آئے نے اس چوک دے اندر کھڑے ہوئے نے اپنی اونٹنی تے سوار سن تے واپس چلے گئے نے. پھر برا کے ابو سفیان اوتھے کھڑا ہو گیا. چھٹی اس کام کرن لگ پیا دا ویکھاں دے صحیح انہاں دے جناب اثار ویکھے تے اوتھے اونٹ جڑے اونٹڑی دی میگڑیاں پیاں نے. اونٹڑیاں دی میگڑیاں پھڑ کے تے توڑیاں وچوں کھجوراں دی گٹلیاں. کہندا اے ہوئی تے وجہ ہے نا اے تے مدینے والے ساڈا قافلہ لٹن والے اے ہوئی نے. انہیں رستہ بدل کے ہور رستہ جناب تبدیل کر کے قافلہ سلامتی نال اپنا جناب کافر ابو سفیان اس وقت کافر سن نا تے سلامتی دے نال لے کے تے جناب جس وقت جا رہے مکہ پاک دی طرف راستے دے اندر ابو جہل جناب ادھر 1300 بندہ لے کے بڑی بڑی جناب تلواراں 600 تلوار نال جناب اونٹاں دی تعداد دا حساب کوئی نہیں. کافی سازو سامان بھی نال ہے سوار بھی نال بندے 1300 بندہ نال ہے. عورتاں بھی نال نے جناب گیت گاؤن تے انہاں دے جذبات نوں ابارن واسطے اونٹ بھی ذبح کرن تے کھان واسطے نال. ابو سفیان کہنے لگا اس طرح کرو کہ سلامتی نہ قافلہ بچ گیا ہے ابو جہل واپس ہو جائیے کوئی ضرورت نہیں کہ اسی انہوں نے جنگ نہ کریے. ابو جہل کہنے لگا نا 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 ایسا نہیں ہو سکتا ہن تے جنگ ہوئی ہوئے بے شک قافلہ واپس ہو گیا ہے انہاں نوں یہ سانوں جان دے کی نے اسی تے جناب ہن جا کے اٹھ نہ اٹھ جا کے رواں گے انہاں مسلماناں نوں مدینے دے اندر انہاں دا نشان بھی ایسا ختم کر دینا ہے اساں انہاں نوں ختم کر دینا ہے مار دینا قیدی بنا لینا ہے. دنیا کو پتہ لگ جائے ساڑھے نال کس نے جناب متھا لایا ہے پتہ لگ جائے گا برحال سمجھایا نہیں سمجھایا. ایک قبیلہ بنو زہرہ قبیلہ ہے 300 بندہ اس قبیلے دا ہے. انہیں جس صورتحال ویکھی ہے 300 بندہ وہ جڑا انہاں دا سپاہ سالار ہے 1300 بندے دے وچوں 300 راستے تو واپس بلا لیا پیچھے رہ گیا 1000 بندہ. چلدے چلدے جس وقت آقا ساری نقل و حرکت نو چیک کر رہے نے پتا کر رہے ہیں ہن کتھے پہنچے نے کی صورتحال ہے وہ کی چاہتے ہیں. ادھر نبی علیہ السلام نے اپنے صحابہ کرام نو مسجد نبوی دے اندر اجلاس بلایا ہے. اللہ دے نبی علیہ السلام نے اپنی ساری فوجی جماعت نو جمع فرمایا ہے. صحابہ جناب جڑے 313 انہاں دے اندر 12 سال دے بچے بھی شامل بوڑھے بھی شامل جوان بھی شامل. نبی علیہ السلام دی جماعت ہے اللہ اللہ آقا علیہ السلام نے انہیں مخاطب فرمایا دسو جناب کس طرح کر کے تھوڑا معاملہ کی کرنا چاہیے جنگ کیویں کرنی ہے. حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ اور میرے عمر رضی اللہ تعالیٰ کھڑے ہو کے جواب دیندے رہے آقا جی حکم کرنا تہاڈا کام ہے کہو تے سمندر دے اندر وچ چھلانگا لا دیواں گے. آقا جی حکم تے فرماؤ نا. پھر نبی پاک علیہ السلام نے فرمایا میرے صحابہ نوں دسو کی کرنا ہے. ادھر تے کافی تعداد وچ آ گئے نے انہاں کو اسلحہ بھی موجود تیر نیزے تلواراں بھی موجود انہاں کو جناب مال و زر بھی موجود ہے پیسہ روپیہ بھی موجود ہے طاقت بھی بہت زیادہ ہے اسی تے کمزور تھوڑے جے بندے ہم کی کرنا چاہیے. حضرت سعد بن معاذ جڑے انصار مدینہ وچوں نے کہندے کہ اللہ دے نبی جی تسی سانوں مخاطب کر کے پوچھ دے ہو اللہ دے نبی جی ساڈا پھر ایمان سن لو ساڈی گل سن لو ساڈا اعلان سن لو جو ساڈے مال وچوں تسی لو گے اسی اف بھی نہیں کران گے چھڑ دو گے جڑا اسی پھر بھی ٹھیک لے لو گے تے پھر بھی ٹھیک جنہ لو گے پھر بھی ٹھیک اسی اپنا تن من دھن سارا قربان کر دیاں گے. جناب ساتھ فرماندے نے آقا جی جڑا مال تسی لو گے نا اسی اونوں زیادہ پیارا سمجھاں گے چھڈن نالوں. اللہ دے نبی جی جو لو گے تے ساڑے کولوں جی ڈیمانڈ کرو گے اسی حاضر ہاں اج تن من دھن اللہ دے محبوب جی تھوڑے تو قربان کر دیاں گے. اللہ پاک نے قرآن کے اندر اس واسطے فرمایا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ
جدو اونٹ نے کدی جناب ایک سواری تے جناب نبی پاک حضرت علی تے ایک اور صحابی سوار نے کدی کوئی اتردا ہے تے دوسرے نو بٹھاندا ہے دوسرا اٹھدا ہے تے تیسرے نو بٹھاندا ہے اس طرح سانس لے لے کے جناب جا رہے ہیں اس میدان دی طرف میدان بدر دی طرف تیاری کر کے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ آقا نے آپ جناب سرا پہنی اپنا اسلحہ سنبھالے صحابہ میرے ابو بکر نال نے میرے عمر نال نے سیدنا علی نال نے حضرت حمزہ رضی اللہ تعالی نال نے حضرت سعد بن معاذ نال نے انصاری صحابہ سارے نال نے اس غزوے دے اندر جا رہے ہیں جناب اج انہاں دا ارادہ ہے اج تن من تن اج اپنا مال تے اپنی جان اپنے نبی تو تے دین اسلام تو قربان کر دیاں اللہ پاک نے فرمایا میں اے لوگ جڑے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی میں تقوی دی بنیاد تے جدوں نبی پاک دے صحابہ دا امتحان لے آئے ہاں انہاں نوں میں چیک کیتا انہاں دا پیمانہ لبریز ہویا میں ایمانی کیفیت نوں جدوں میں چیک کیتا میں ویکھیا اللہ پاک نے فرمایا جدوں میں امتحان لیا نبی پاک دے صحابہ وچوں 100/100 نمبر لے کے اول پوزیشن حاصل کر چکے سبحان اللہ نبی پاک دے صحابہ نے اللہ اکبر 313 نبی پاک علیہ السلام نے فرمایا عبداللہ ابن مکتوم رضی اللہ تعالی تسی مدینے دے اندر رہو جڑے چند بندے مدینے دے اندر نے انہاں دی امامت بھی کروایا جے تے جانشین بھی میرے تسی پیچھے رہیا جے حضرت عبداللہ ابن مکتوم نبی نے صحابی انہاں دی ڈیوٹی لا دتی ہے راستے دے اندر ایک اور نبی پاک دے صحابی ملے آقا نے فرمایا میں تہاڈی ڈیوٹی لانا تسی جا کے مدینے نو سوارو اور جڑے چند صحابہ موجود نے مدینے دے اندر اذاناں پڑھو نمازاں پڑھو اور پیچھے جناب انتظار دے اندر نے پتہ نہیں غزوہ بدر دے اندر اج کی حال ہوندا ہے کیونکہ کافر جڑے نے بڑے تکبر دے نال بڑے تکبر دے نال بڑے جناب تکبر تے آکڑ دے نال آ رہے ہیں اصل دے نال آ رہے ہیں اج پتہ نہیں کی ہوندا ہے صحابہ پریشان نے اللہ اکبر کبیرہ بڑی پریشانی لاحق ہو گئی ہے مسلمان جڑے 313 14 یا 17 تک صحابہ اس غزوے دے اندر شامل نے اللہ اکبر کبیرہ ابو سفیان قافلہ واپس جس نے لے گیا ابو جہل کسے گل تے نہیں ہوندا کہندا ضرور میں جنگ کرنی ہے جس وقت جناب قافلہ چلدا نبی پاک نے مشاورت کی تھی آپ علیہ الصلوۃ والسلام نے جا کے جگہ کا انتخاب فرمایا نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ تیری میں حکمتاں تو قربان جاواں او تے جناب انہاں پتھریلا علاقہ قابو کر لیا ایتھے جناب اے اونچی جی جگہ پتھریلی اے اسی قابو کراں گے اسی انہاں نوں اشکست دے دینی ہے جڑی دوسری کچی زمین سی اللہ تعالی نے بدر والی رات بارش نازل فرما کے تے مسلماناں والی زمین نو اللہ نے مضبوط فرمایا کافراں دی زمین نو رب نے سلیپن والی بنا دیتا او ظالموں نالے لڑیا جے نالے میرے نبی دا مقابلہ تسی کیویں بھلا کر سکدے ہو کیویں تسی انہاں دے سامنے کھڑے ہو سکدے ہو نالے تواڈیاں بازیاں لگواواں گا نالے سلپ ہو گے تے نالے ظالموں خود ہی مر جاؤ گے اپنے ظلم دے اندر اپنی اگ دے اندر اللہ اللہ یہ جناب ایک اینا دا فیصلہ ہے ایک اینا دا منصوبہ ہے ایک رحمان دا منصوبہ ہے ایک کافراں دی تدبیر ہے ایک رب دی تدبیر ہے وہی غالب آئے گی جڑی اللہ دی تدبیر ہے اللہ دا فیصلہ غالب آیا کرتا ہے اس واسطے مسلمانوں تسی مومن تے بڑھو نا ایماندار تے بڑھو نا اور اسی مسلمان کھوکھلے مسلمان رہ گئے ہیں رمضان دا مہینہ بھی ساڈے کول جناب اگے پیچھے چلدا پھردا اسی سارا کچھ ویکھنے ہاں لیکن بالکل اسی ٹس تو مس نہیں ہوندے ساڈے تے کوئی جوں تک نہیں رہندی رمضان ہے اسی نوافل پڑھیے اسی نماز تراویح پڑھیے اسی رات نو بیدار کر ہو کے اپنے رب نو راضی کر کے رو رو کے معافیاں مانگ لئیے اور قبر تنو یاد کدی نہیں آئی رات دی تاریکیاں دے اندر کدی قبر دی تنگ تاریک دیواراں نو بھی اپنے سامنے رکھیا کر کدی موت دی جڑی آخری گھڑی انہوں بھی یاد کر لیا کر کدی قبر دے سوالاں بھی سامنے رکھیا کر کدی آخرت حشر دا میدان 50,000 سال دا دن جدوں بڑا سخت جدوں کوئی کسی دا وارث نہیں بنے گا اس دن تینوں کدی سوچ نہیں آئی اور تینوں عمل نامے جدوں ترازو تولے جان کے کدی تینوں فکر نہیں پیدا ہوئی کدی پر صراط دا گزرنا تینوں کدی ذہن وچ نہیں آیا اللہ تعالیٰ تینوں تے مینوں اللہ فکر عطا فرمائے اور دعا رمضان دے مہینے دے اندر کرن دا موقع ہے تے کھل کھلا کے دعاواں کریا کرو اور اللہ تعالیٰ دے حضور جتنی بھی ہو سکے
آسانی دے نال اللہ تعالیٰ کو رو رو کے دعاواں کریا کرو. اللہ اکبر. اس واسطے میں آنا کر کرم کرم مولا, کر کرم کرم مولا, تو جبار دے کہار ساڑا تیرے نال پیار. کر کرم کرم مولا, کر کرم کرم مولا, تو جبار دے کہار ساڑا تیرے نال پیار. رکھی ساڑا برم مولا, کر کرم کرم مولا, تو حاجت روا, تو ہی مشکل کشا, تو ہی حاجت روا, تو ہی مشکل کشا, تو ہی حاجت روا, تو ہی مشکل کشا. مینو تیری قسم مولا, کر کرم کرم مولا, تو جبار دے گار ساڑا تیرے نال پیار. رکھی ساڑا برم مولا, کر کرم کرم مولا, تو احد سمت, تو احد سمت, تو احد سمت, اے بخشد سب. آمین آپ دو. نہیں سمجھ آ رہی کی آنے پہ. تو احد سمت, تو احد سمت, اے بخشد سب. تیرا گھر چھڑ کے, تیرا در چھڑ کے, تیرا گھر چھڑ کے اللہ, تیرا گھر چھڑ کے, تیرا در چھڑ کے, میں جاواں ہور در تے مینوں آندی اے شرم مولا. کر کرم کرم مولا, کر کرم کرم مولا, ساڈی اے ہوئی دعا تو قبول فرما, ساڈی اے ہوئی دعا تو قبول فرما. دکھا دے سونا حرم مولا, کرم کرم مولا. اس واسطے مسلمانوں رمضان دے مہینے دے اندر صحابہ سہریاں دے ویلے ابو جہل کہندا ہے اللہ عذاب تیرا کیوں نہیں نازل ہوندا, عذاب آ جانا چاہیے, آسمان دا ٹوٹا ساڑے تے گر جانا چاہیے. اللہ جڑے نبی بار بار آتے ہیں عذاب آ جائے گا, اللہ عذاب کیوں نہیں ہوندا. اینج کر کے بے ایمان نے بیت اللہ کا غلاف پڑھیا ہے, آندا اللہم ان کان ھذا ھو الحق من عندک فامطر علینا حجارۃ من السماء او ائتنا عذاب علیم. اللہ اے تیرا نبی سچا ہے, قرآن سچا ہے, پتھر بھی برسا دے, ایسا کوئی نہیں مننا. اتنا بد نصیب تے بدبخت انسان سی, او میں تے تو جنہ بھی شکر ادا کری اپنے مالک دا کاری نہیں سکتا. پر ابو جہل تے ابو لہب بد نصیب دنیا کو گئے, میں تے تو نبی دے مرید بن کے دنیا. سبحان اللہ, اللہ اللہ, اللہ اکبر کبیرہ. نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا, نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا, رب نال رابطہ ڈائریکٹ ہو گیا. میرا کچھ کمال نہیں اس کا کرم, میرا کچھ کمال نہیں یہ اس کا کرم, اس کی نظروں میں سلیکٹ ہو گیا. برسنے لگی, برسنے لگی مجھ پہ رحمت رب کی, برسنے لگی مجھ پہ رحمت رب کی. جب سے قرآن و حدیث سبجیکٹ ہو گیا, حدیث مصطفیٰ کو جو مانتا نہیں, قرآن و حدیث کو جو مانتا نہیں, نبی کے صحابہ کو جو مانتا نہیں, اہل بیت کو جو مانتا نہیں, حضرت علی اور سیدہ فاطمہ کو جو مانتا نہیں, اس کی بارگاہ میں وہ ریجیکٹ ہو گیا. اس واسطے میں کہنا یہ رمضان دا مہینہ ہے, اپنے رب نو منا لو. وہ آندا تسی منا لو تے میں من جاواں. وقال ربکم ادعونی استجب لکم. اللہ پاک نے فرمایا میں تمہارا رب تمہیں کہہ رہا ہوں, تم مجھ کو بلاؤ, میرے سامنے دعا کرو, میں تمہاری دعاؤں کو قبول کر لوں گا. وقال ربکم ادعونی استجب لکم. اور جڑے بندے اللہ کو نہیں نہ منگدے, ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین. جڑے ظالم نہیں نہ منتے, جڑے نہیں دعاواں کردے, اللہ ذلیل کر کے جہنم دے اندر دھکیل دے گا. اس واسطے دعا کرو اللہ جہنم تو بچا.
بچائے اللہ جہنم دے تو دروازے بند کیتے نے ساڈے واسطے ہمیشہ واسطے بند ہی ساڈے تے رکھے سانو جہنم دی گرم ہوا تو بھی اللہ بچائی تے جنت دی جڑی مہمانی ہے عمل تے کوئی نہیں یا اللہ کھاتا عمل والا تے کوئی نہیں تے جے میں تیری رحمت والو ویکھاں تے پھر دیر بھی نہیں لگتی اللہ لیٹ نہ کری اپنی رحمت دی چادر دے اندر سانو سارا نو معاف کر اللہ اکبر کبیرہ اے دیکھو اے بھی تے یار بندے ہی نے نا اے بھی تے نبی پاک دے مرید ہی نے نا رمضان المبارک دا مہینہ ہے رمضان المبارک دا مہینہ ہے 17 رمضان المبارک ہے اج سونا ہے نا 17 رمضان المبارک دی تاریخ ہے تے نبی پاک علیہ السلام دے صحابہ اللہ دے نبی دے نال کافراں نال جہاد واسطے میدان بدر دے اندر جا رہے نے اللہ اکبر کبیرہ بدر بستی دا نام ہی ہے بدر کنویں دا نام ہی ہے اس مقام تے نبی علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ اکرام نو جگہ دے رہے ہیں اور ساری جگہ سنبھال رہے ہیں اور نبی علیہ الصلوۃ والسلام جدی تار رب نہ جڑی ہوے او دا مقابلہ کون کر سکدا ہے جدے تے بھئی رب نازل کرے او دیاں کون ریساں کر سکدا ہے جنوں رب قرآن دے او دا والا کون ابو جہل تے ابو لہب دا مقابلہ کر سکدا ہے بھئی آقا دنیا دے اتنے عظیم حکمران نے نا میرے نبی علیہ الصلوۃ والسلام اتنے وفادار نے کہ جہان دے اندر وہ کافرہ نے کتاب لکھی ہے اس کتاب کا نام ہے دی 100 وہ دے اندر 100 شخصیات دا ذکر کیتا گیا ہے دی 100 کتاب جدو ایک عیسائی نے لکھی ہے نا حاجی صاحب ذرا غور کریا جے جناب تسی سارے توجہ کریا جے جدو نے کتاب لکھی 100 شخصیات دا تذکرہ نے کیتا اس عیسائی نے جدو کتاب لکھی نا اس کتاب دے اندر سوچن لگ پیا انہیں سوچیا انہیں تولیا انہیں پھر تولیا انہیں پھر تولیا انہیں پھر پڑھیا جدو انہیں پڑھن دے باوجود عیسائی ہون دے جدو انہیں ساری شخصیات 100 نو جدو پرکھیا انہیں پہلا نمبر میرے نبی دا لایا عیسائی نے پہلا نمبر کیدا لایا میرے نبی جناب محمد اجے بھی تو اپنے نبی نے یار وفا نہ کرے پھر تیرے ورگا بد نصیب مسلمان اور ہوئی کوئی نہیں اور کیڑا منہ نبی پاک نو قیامت نو وفائے گا اللہ واللہ علماء فکریہ تو آڑے واسطے اور میرے واسطے اللہ تعالیٰ اللہ دے محبوب پیغمبر جناب